دے سونا تو وال عبادتاں کریں دے ایک جاڑے اللہ دی طرفوں جواب مل دے سونیا اللہ پاک نے تیرا سفر کرنا تے باونا تے آمنا تے بسترہ چاہ کے آمنا اللہ نے قبول کر گی دے کیویں قبول کی دے پتہ لگ دے علم اونا کو مل دے جنہ دے دل طلب ہوں دیئے تلاش ہوں دیئے اللہ فرمین دے سونے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان اللہ نے پوائے تاج ہند رب حافظانو بخشنے جنت دے وچ میراج ہند حورات ملنے راج ہند انعام کے غلمان دا قرآن دی خدمت کرو جتنا پھرو چارہ کرو اللہ دے فضل دی شک رکھو لیکن غضب تو بھی ڈرو اچھا علم کون حاصل کریں اتنا بڑا عنوان کہ میں ساری زندگی جو ہندو عنوان واللہ واسع علیم سونا مالک رسینے اپنے سونے کلام دے اندر سچ دے اعلان دے اندر حق دے بیان دے اندر دلان دے نور دے اندر جیون دے شعور دے اندر وہ لوگوں نے کو نصیب کیویں مل دن بخت کیویں مل دن اللہ آپ رسینے ہنالک دعا زکریا ربہو قال رب حبلی من لدنکا ذریتا طیبہ سادہ یار زکریہ پاک وما كنا لنهتدي لولا أن هدانا الله قال الله تبارك وتعالى أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم علم الإنسان ما لم يعلم قال رسول الله صلى الله عليه وسلم من سلك طريقا يلتمس فيه علما سهل الله له طريقا إلى الجنة سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين کھیر جمایو تو سبین نہ لائیو کیا فائدہ کھیر جماون دا جاگ بے وقتی دودھ نہ جمدا وال پچھتاون کیڑے کم دا کلیم استاد تو سکھے کہدا وقتی کھیر جماون دا کھیر جمایو تو سبین نہ لائیو کیا فائدہ کھیر جماون دا عابد بنیو تو دل دا گندر نہ گیو کیا فائدہ متھا ٹکاون دا
علم پڑھیو تا عمل نہ کیتو کیا فائدہ پڑھن پڑھاون دا بھائی آج قرآن حدیث تے عمل کرنا نہیں کوئی فائدہ نہیں مسلم صداون دا ہر قسم دی حمد و ثنا تعریف کبریائی بڑائی اللہ تعالی واسطے خاص درود و سلام امام الہدا امام الانبیاء امام اعظم محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ واصحابہ وسلم تے واجب الاحترام معزز سامعین کرام اللہ تعالی نے دنیا والیاں کو سمجھائیں کہ ہر چیز دنیا دے اندر بناون والا ان دی احتیاط ہی رسیں دے او جلے بنے دے ان دی دفاع تحفظ بھی رسیں دے اللہ پاک نے خلقت بیدیا اپنے مبارک ہتھاں دے نال انسان کو بنائے والانسان دے تحفظ دفاع واسطے مالک نے ایکو جلن تو اور ناکامیاں تو بچاون واسطے ایک بہترین اہتمام کیتے وہ کیا اہتمام ہے علم الانسان ما لم یعلم میرا انسان دنیا دے اندر جایا دیکھیں آیا دیکھیں ایسا گھنتا ہے پر جاندہ کشا کوئی نا اناڑی دا اناڑیا ایکو کئی چیز دا پتہ کوئی نا رحمن دا کھاون دا پاون دا زندگی ہنڈاون دا رب مناون دا نبی دے اطاعت والے ہار پاون دا واللہ پاک نے دنیا والیاں کو سمجھائے ہو انسانوں دیکھو جیویں اساں تواڈے باب آدم کو بنائے سے ایویں کو دنیا دے اندر راون کھاون پاون زندگی ہنڈاون دے طریقے بھی سمجھائیں سے وعلم آدم الاسماء اساں آدم پاک کو پہلے علم دیتے اسماء گرامی دا تاکہ دنیا دے اندر علم اندے دا عمل دا امام بن دے علم اندے دا جہالت دی موت بن دے علم اندے دا بندے دے وقار دے عزت دا ذریعہ بن دے علم اندے دا بندے کو چار چاند لگویں دن اللہ پاکا ساڑھے دنیا دے اندر جتنا پیارے لوگ ہیں اساں اپنے پیاریاں کو سونے دیندے ہیں چاندی دیندے ہیں لاٹ پلاٹ مکان دکان سامان دیندے ہیں اللہ پاک فرمائیں دے میں کجرے پیارے وَنُوحًا آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَلُوطًا آتَيْنَاهُ حُكْمًا وَعِلْمًا وَلَقَدْ آتَيْنَا دَاوُودَ وَسُلَيْمَانَ عِلْمًا الذين آتيناهم الكتاب والحكم والنبوة اللہ اپنے پیاریاں دی انہیں ساریاں دی اپنے یاراں دی اللہ آپ صفت رسیں دے جو میں اپنے پیارے کو کیری شہرینا دیکھو اللہ پاک دنیا والیاں کو رسیں دے جو جنہیں پیاریاں کو میں عزت رہتی ہے انہاں کو نعمت کیری رہتی ہے انہاں کو عظمت کیری رہتی ہے انہاں کو بھاگ کیرا دیتے انہاں کو بخت کیرا دیتے میں یرید اللہ بہی خیری یفقہ فی الدین اللہ جدے نال بھلائی دا ارادہ چاندے جندے نصیب ودھاونا چاندے جندے صحت ودھاونا چاندے جے کو بھاگ لاونا چاندے جے کو بختہ تاونا چاندے او کو اپنے دین دی فہم و فراست عطا فرمین دے پتہ ایمیں لگ دے
ساڑھے والدین نے کوشش کی دیئے ساڑھی اولاد کرے مال زیادہ آوے جواب ملیا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ قال اللہ تعالی انما اموالکم و اولادکم فتنہ او لوگوں ازمیشن جیری اولاد تو مال دے بچھو لگ دے وے جیری اللہ نے تو آڑے واسطے چیز بنائی ہے وہ کہریے قُلْ هَلْ يَسْتَوِي الَّذِينَ يَعْلَمُونَ وَالَّذِينَ لَا يَعْلَمُونَ اللہ ایر سامنا چاندے کہ لوگوں علم والے تا بے علم برابر کوئی نہیں کلم والے تا ہتھیارہ تا اوزارہ والے برابر کوئی نہیں اللہ ایر سیندے وہ لوگوں دنیا دے اندر لوگوں کتاب والے تا اللہ اکبر دنیا دے اندر دنیا دے معاملات دے اندر کسیاں کوہاڑیاں چاون والے بھی برابر نہیں اللہ عظمتہ کہری ہیں جرے بھاگتے لین باخت لین صحت ودھین نصیب جگین اللہ پاک فرمین دے پڑھ کے دیکھو قرآن پاک کی میں نصیب جاگ دے میں آواز ہی سنے دا جو شوال دا مہینہ ہے ہر بھیڑ کو ہر بھرا کو اے پتہ ہے جو تعلیمی سال دا آغاز ہے وال ہر بھیڑ بھرا اپنی اولاد دے نصیب جگاون واسطے وقت سدھارن واسطے اے سوچ گنے جو اللہ پاک نے آپ کی میں وقت جگائن بندیاں دے دنیا دے اندر نصیب کی میں جگائن سی وقت کی میں عطائن سی اللہ آپ فرمین دے اپنی مٹری کلام دے اندر وَقَالَ لَهُمْ نَبِيُّهُمْ إِنَّ اللَّهَ قَدْ بَعَثَ لَكُمْ طَالُوتَ مَلِكًا قَالُوا أَنَّىٰ يَكُونُ لَهُ الْمُلْكُ عَلَيْنَا وَنَحْنُ أَحَقُّ بِالْمُلْكِ مِنْهُ وَلَمْ يُؤْتَ سَاعَةً مِنَ الْمَالِ قَالَ إِنَّ اللَّهَ اصطفاه عليكم وزاده بسطة في العلم والجسم والله يؤتي ملكه من يشاء والله واسع عليم سونا مالک رسیندے اپنے سونے کلام دے اندر سچ دے اعلان دے اندر حق دے بیان دے اندر دلان دے نور دے اندر جیون دے شعور دے اندر وہ لوگوں دیکھو نصیب کی میں مل دن بخت کی میں مل دن اللہ آپ رسیندے ہنالک دعا زکریہ ربہ قال رب حب لی من لدنک ذریت طیبہ ساڑھا یار زکریہ پاک دعاواں ودا منگ دائے تکیمیں منگ دائے کلما دخل علیہا زکریہ المحراب وجد عندہا رزقا سادہ بڑا مشکل مسئلہ ہے جو اسا کو رزق کیویں ملسی کیا کیویں ملسی کلما دخل علیہا زکریہ المحراب پتہ لگ دے جیرا مسیطان دا محراب مل گئے اوکو اللہ رزق ڈھگ دے کہ کڑین وہ بی بی پاک تو نے کوئی نہیں رزق ضروری نہیں کہ تسا زمیندار ہو تو ملے رزق ضروری نہیں کہ تسا عہدیدار ہو تو ملے رزق گولنا چاندے میں تو آکو رزق ملسی مسجد دے محراب ہی جو کہ تو ملسی جے کو ممبر مل گئے مسلح مل گئے سبحان اللہ جے کو کتاب مل گئے تے کتاب دے نال قلم مل گئے وہ کو ایمیں رزق مل دے نہ اتنا کسی تو کہی آلے کو مل دے نہ اتنا کوہاڑی تو وڈان آلے کو مل دے نہ اتنا رزق کی دنیا دے اللہ اکبر مزدوری تو محنت آلے کو مل دے جتنا رزق اللہ محراب آلے کو دے
کہ کو دیں دے آج مسئلہ حل کرنے مہنگائی دا مقابلہ کرنے تو جلے مسجد دا محراب بال مالویندن والی نے کو ہر شے فری مل دی لباس فری خوراک فری علاج فری استاد فری کتاب فری ساری دنیا دی سہولیات بتائیں میں لگ دے زندگی دی تمام ضروریات ازواج فری مکان فری دکان فری دنیا دا سارا سامان فری بل اللہ آپ فرمین دے اقرا ورتکے جنتی تیرے واسطے فری جلے میں مشورہ دینا بیٹا کہ آؤ مہنگائی کو چھوڑو مسجد دا محراب مل گنو کیا من دنیا والے کو رسایا ویندے لوگو محراب ملے سو تو اللہ پاک تو آکوں کی میں عظمتہ نسی کلما دخل علیہا زکریہ جرل سیدنا زکریہ پاک داخل تھے اون حجرے پاک دے اندر جن دے اندر کوئی پرندہ بھی داخل نہ ہو سکدا وجد عندها رزقا ڈٹھے سی ہر شے ڈھیک لگے قال یا مریم او سیدہ طیبات آخرہ مریم پاک انا لکی ہاذا رزق تے کو کیوں ملے یہ پھل کتوں آگئے بے موسمیں کیوں قالت ہوا من عند اللہ بی بی پاک فرماون لگی ہے میرے عملی میرے چاچا اللہ پاک دی طرفوں میں کو اللہ نے بے موسم پھل عطا کی دن اللہ دا پیارا بندہ سیدنا زکریہ پاک سبحان اللہ بی بی سیدہ طیبہ طاہرہ جرولے اللہ اکبر بی بی پاک دے ای منظر کو دے دے تاکھن لگے یار سنی وَيَرِثُ مِنْ آلِ يَعْقُوبِ وَجَعَلُهُ رَبِّ رَضِيًّا يَا زَكَرِيَّا إِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ سونا مالک فرمین دے سادہ پیارا بندہ بھی آکھن لگے اللہ اپنی سیدہ مریم پاک کو بے موسم پھل دے سکتی تو میں زکریہ پاک کو بے موسمی اولاد بھی منگدہ دعائی زکریہ سال کر زاریاں منظور نہ ہو من بڑھے بے وچ بیزاریاں آخر بشارت رب دیتی یحییٰ نول مظہر ہوئے اللہ آپ رسندے اساں اپنے یار کو وقت بشارتہ دے ریتن اِنَّا نُبَشِّرُكَ بِغُلَامٍ او میرے یار زکریہ تو ول دعا ودا منگدی ہنالک دعا زکریہ ربا اللہ فرمین دے اسد کو غلام دیتے کینجا غلام دیتے کینجا دیتے سے باویں گھر والی تیری بانج ہو گئی ہے باویں تو آپ بڑھڑا ہو گئی لیکن اللہ جلے دیوانتے آوے یحب لمن یشاء اناسا ویحب لمن یشاء اس ذکور پتہ ایویں لگ دے بندے دی جیویں نیت ہوندی ہے اللہ اویں اپنے بندیاں دی نیت پوری کر دیں دے
بندے دی نیت بڑھے پہ دے اندر اے بنی ہے اللہ میں کو لال دے تو بال دے تو برخوردار دے تو بڑا اللہ تا عظمت والا دے اے جانے سونا مالکا یار سنی و یار سمن آل یاقوب جرا یاقوب دی آل بنی اسرائیل دا بھی وارث ہوئے میرا بھی وارث ہوئے تو بنی اسرائیل دا بھی وارث ہوئے کیا مقصد دعاواں وعدہ منگ دے پیغمبر کہ جے پتر جان اے نہیں آتا کہ میرا پتر سیٹھ مل پوے اے نہیں آتا میرا پتر زمیندار مل پوے اے نہیں آتا میرا بیٹا کوئی عہدیدار مل پوے بلکہ آتا ہے اللہ پاکا انبیاء دا وارث مل پوے کہنا ملے سارے بھیڑی کو بھراوے کو میں اپیل کرنا تو سارے دعاواں کیتیاں کرو اللہ پاکا ساڑی نسل تے پیڑی تے پشت وچوں انبیاء دا وارث پیدا کر دے کیا کر دے انبیاء دا وارث پیدا کر دے او پیدا کر جرا دنیا دے اندر اللہ اکبر علم والا ہوئے عظمت والا ہوئے اللہ پاک رٹھے سچے دل نال پیغمبر دعاواں پیا منگ دے یا یحییٰ خذ الکتاب بقوہ اللہ پاک فرمیندے اساں اپنے پیارے زکریا پاک کو یحییٰ بیٹا دیتے تے جا دیتے آتیناہ الحکم صبیا وآتیناہ الحکم صبیا دنیا والے کو سمجھایا وحنانا من لدنا حنان بھی ہے عظمت والا بھی ہے زکریا بھی ہے تکے جائے خود کتاب خود الکتاب جب وسا کتاب ڈیتی ہے پتہ ایمیں لگ دے اللہ جرے بندے منتخب کریں دے اللہ انہاں کو ہتھوڑیاں وڈان تکیں گھنٹیاں کئیاں نہیں دیندہ اللہ اپنے بندیاں کو کتاباں دیں دے کیا دیں دے میں ریس بیٹا دیوینا اللہ کرے دو باتا سمجھا ونجن ایک جاڑے میں قسیم دے اندر ایک بوڑے ادارے ایک بیان کی دے اتھا کیا تو سارے جتی عاملان ڈیرہ غازی کھا دیا میں کہ کیا ہے اس سارے ڈیرہ غازی خان کو چھٹے دے ادا سا کھجیں دے بھوترے چون دے تھوئے لائن دے اتے چڑھ دے کھجیاں دے بیا ایک پاکستانی بیٹا ہوئے تو وہ مدیر ہوئے وہ کیا ہوئے ہن میرے دلے دی غیرت آوے میں کہ شاید تیرا مدیر ہے بھی ڈیرے دا انہیں کہنا اے سیال کوڑ دائے انہیں کہنے کیا ہی انہیں کہنے کلمی آئی دے کتاب ہی آئی سارے جوانے کہنے کیا ہی کوہاڑی آئی داتری آئی ود پوترے ہن ود سارے پیر سجائی کرے کچھ میں کچھ ایمیں آئی جو دل جباد آئی کہ میری تقریر دا کیا فائدہ کہ میرے بھراواں نے بزرگاں نے ساتھیاں نے اپنے بچے کو شوال دے مہینے میں دینی مدرسے داخل نہ کیتا تو ساڑھا کیا فائدہ کہ اپنے بیٹیاں کو کلیت البنات داخل نہ کیتا تو ساڑھا کیا فائدہ کہ انہیں کچھ سایا نہ کہ ودھائی شائیں ہتھوڑی نہیں ودھائی شائیں کلام ہے ودھائی شائیں کتاب ہے انہیں دلائل دے وہاں رات بیت ونیے حیات بیت ونیے اولئک الذین آتیناہم الکتاب اللہ فرمیندے اساں اپنے یاریں کو کتاب دیتی ہے کیا دیتے سے ایمیں کرو جتی توڑے بچے پیارے جو کتاب دے دے سکھے تھی ویسن وات اللہ کیا دینی فرمائے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم کری شہرین جیرا چیزاں اللہ اپنے یاریں کو دیں دے تو سہی اپنے پیارے کو ہے دیو نا کھاکتے پہ تھیندے تنر ڈنگرے نال پہ تھیندے ڈنگر کھاون دے تاکوں تو بے تو لہبے فقط
وقت جیندے نریان روٹیں دے چھبے تمن دے دشمن نہیں نہ انہیں کنے کتاب ہے نہ انہیں کنے کلام ہے اللہ فرمائے دے میں اپنے یارے کتاب دینا تے کلام دینا ہر ماں کو ہر باپ کو اپنی اولاد دا سکھ چاہی دے اپنی قدر ودھاونی نے تو دنیا دے اندر عزت ودھاونی نے تو والا اپنی اولاد کو کتاب دے کیا دے والا اپنی اولاد کو کلم دے والا اللہ آپ رسین دے کیویں رسین دے یرفع اللہ الذین آمنوا منکم والذین اوتوا العلم درجات درجے بلند تین دن بھاگ لگ دن انہیں ایمان والے دے جنہیں نور ایمان نال سینے منور کی دن اوتوا العلم درجات علم والے دے ماں باپ نو اللہ نے پوائے تاج رب حافظانو بخشنے جنت دے وچ میرا جہن حورات ملنے راجہن انعام کے غلمان دا قرآن دی خدمت کرو جتنا پھرو چارہ کرو اللہ دے فضل دی شک رکھو لیکن غضب تو بھی ڈرو اچھا علم کون حاصل کریں اتنا بڑا عنوان کہ میں ساری زندگی جو ہکو عنوان پیش کرا بیٹھا والوی نہیں مکدا اللہ پاک فرمین دے ایک جاڑے پیارے ساڑھے موسیٰ پاک سیدنا موسیٰ علیہ السلام ایمیں واز کریں دے بیٹھے ہیں تو لوگاں دی عادت ہوں دیئے کہ واز لکھنے سوال کرن لگ ویندن تو کدھائی سوال آلے بھی اللہ اکبر سوال دے جواب کچھ نہ کچھ اللہ اکبر بیان تے کر دیں آکھن لگے سیدنا موسیٰ علیہ السلام کہ اے پیارے سیدنا موسیٰ علیہ السلام اید سوان جو این وقت سب تو وڈے علم والا کون ہے عزت عظمت شانت شوکت جلال جمال کمال زندگی دی ساری اللہ اکبر سکت چین قرار سکون راحت اللہ علم چنائی پیارے موسیٰ پاک فرمین دل یار اللہ نے میں کو رسول پیغمبر نبی بنائے تورات عطا کیتی ہے ای وقت میں وڈا لیواں اڑوں اللہ دا قرآن آئے او میرے یار اللہ کو میں پسند کوئی نہیں اللہ کو حتی ایویں کر ابلغ مجمع البحرین دو دریا میں دے درمیان ٹرداون ہر جات ٹرن سوکھا ہوندے دریات ایڈو ہی چلدا پیا ہوئے آدھے چ ریت ہوئے تو بندہ جھاگدا پیا ہوئے تو لڑدا پیا ہوئے اور ریت ٹرن وڈا مشکل ہے ایڈو تھڑک دے دریائے ایڈے ٹور دے دریائے دنیا والے کو سایہ میں دے حتی ابلغ مجمع البحرین دو دریاؤں دے درمیان ایک استاد بھی جرا تیرے کنے ڈھیر علم رکھیں دے انہیں اپنے شگرد کو بھی نار لایا تو بستہ بھی چایا زاد راوی اٹھایا اللہ دا قرآن سندے علم دی تلاش وستے من خرج فی قلب العلم فہو فی سبیل اللہ علم دی تلاش جرا بندہ بھی نکل دے وہی میں چل دا پیون دے جی میں اللہ دے رستے جہاد نکل دا پیون چل دا ویندے اجو ایک جاتے پہنچن تا پہنچے کے نہیں جادن لقد لکینا من سفرنا هذا
نصبا اینجا دشوار تکلیف دے ڈنگا سفر کیتے نے تکلیف بھی وڈی آئی من سفرنا ہاذا نصبا آکھ لگے یار ایک اینجا سفر سا کر گی دے اللہ آپ فرمین دے اپنے سونے کلام دے اندر سجدے اعلان دے اندر پیغمبر بنا اوکھا سفر کیتے سفر کریں دے دنیا والیاں کو دسایا ویندے لوگوں تساں تا اپنے گھر کنو مدرسے تک پتہ ایمیں لگ دے اپنے محلے کنو مرکز توحید تک نیوے پہنچ سک دے ایمیں پتہ لگ دے اپنے اللہ اکبر گھر کنو مسجد تک نیوے پہنچ سک دے اللہ دا پیارا موسیٰ پاک مجمع البحرین دو دریاواں دے درمیان ٹردیاں چل دیاں انجا سفر کر بیٹھائے لقد لکینا من سفرنا هذا نصبا اللہ فرمائے دے ڈاڈا ڈنگا تے ڈاڈا تکلیف دے تے ڈاڈا اوکھا تے ڈاڈا مشکل سفر کی کت واسطے سفر پہ کریں علم حاصل کرنے واسطے کت واسطے پتہ ایمیں لگ دے جیرا بندہ علم واسطے ٹر دے اللہ اندہ مرادہ پورا کر دیں دے اللہ آپ رسیں دے فَعْلَمْ أَنَّهُ لَا إِلَهَ إِلَّا اللَّهِ علم دا مانا جان سنانے لا الہ الا اللہ بھی اوپو سی جرا پہلے فعلم علم حاصل کرے سی پتہ ایمیں لگ دے دنیا والے کو سمجھایا سکھایا پڑھایا ویندے لوگوں دے دیاؤ پکین دیاؤ سمجھیں دیاؤ فوجد عبدا من عبادنا آتیناو رحمتا من عندنا وعلمناه من لدنا علما سبحان اللہ فوجد عبدا من عبادنا اللہ فرمین دے ایک بندہ رٹھے نے موسیٰ سیدنا موسیٰ علیہ السلام نے کینجا بندے جرے سفید کپڑے پاتی ودے تے چٹی چادر پاتی ودے تے سفید تے چٹے کھیر کپڑے پاتے ہوئے سبحان اللہ پتہ لگ دے انبیاء دے لباس کو بھی قرآن دے سیندے عادات کو بھی قرآن دے سیندے سبحان اللہ فوجد عبدا من عبادنا انہاں ایک بندہ رٹھے جرا سفید چٹے لباس پاتی ودے تو کو آکھن لگے ہاں جگہ تھی آئے آتیناہو رحمتا من عندنا وعلمناہو من لدنا علما پیارے اسا دشوار سفر کی تیوتیں جرا اللہ نے خاص علم تے کو عطا کیتے اسا وہ علم سیکھن واسطے ہیں استاد جی سا کو سبق پڑھاؤ اگو استاد آتے تو صبر نہ کر سکتے تو حوصلہ نہ رکھ سکتے تو استاد دے اللہ پر مشکل جرے معاملات برداشت نہ کر سکتے خیر میں ایک جھلک سنامنی آئی اپنے بھراما کو بھیڑی کو اے ریش نیوامنی آئی جتھا موسیٰ پاک علیہ السلام بستا چاہ کے پڑھن ویندہ پہ تو ساڑھا بیٹا بھی عظمت حاصل کرنا چاندے بھاگ حاصل کرنا چاندے باختہ حاصل کرنا چاندے تیمیں کرے من سلک طریقا یلتمس فیہ علما سہل اللہ لہو طریقا الی الجنہ بڑے سونے موقع تھے ساڑھے محقق عالم دین پیارے شگرد عبد المنان شورش حفظ اللہ نے بڑا درس رکھے تاکہ لوگ اپنے بچے کو انہاں دی ذہن سازی تھیوے اپنے بیٹے تے بیٹی کو تیار کرن کہ ساڑھے بیٹے اینجے بن ونجن کہ کل قیامت علی جانے جنت دی پشاک پیما کو پوائی ویسی تو چھوٹے بچیاں دے پیران تلے فرشتیاں دے پار وچھائے دنیا دے اندر جنگل دے درندے دعاواں کریں
تو سمندر دیا مچھلیاں دعاواں کریں اللہ آپ رسے میں سونا مدنی سکھیں دے میں کیری بات بیان کرا دیکھو دیکھو علم واسطے تو کون چل ویندے سونا مدنی بھی چل پندے غارِ حرا دے اندر چلا ویندے اعتکاف باندے سونا تو وال عبادتاں کریں دے ایک جاڑے اللہ دی طرفوں جواب مل دے سونیا اللہ پاک نے تیرا سفر کرنا تے باونا تے آمنا تے بسترہ چاہ کے آمنا اللہ نے قبول کر گی دے کی میں قبول کی دے پتہ لگ دے علم اونا کو مل دے جنہ دے دل طلب ہوں دیئے تلاش ہوں دیئے اللہ فرمین دے سونے اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم يعلم انسان شدہ جاندہ کوئنا اللہ نے کو جان سنیانت پہچان دے من واسطے اللہ نے خاص اہتمام کیتا فرمایا جبرائیل پاک پہلی دفعہ آیا زمین تو گھن کے آسمان تک ساری زمین پر ہو گئی استاد محترم محدث العصر شیخ الحدیث والتفسیر محمد رفیق اسری صاحب جانشین محدث جلال پوری تشریف فرما ہے میں نہیں چاہتا کہ میں اپنے استاد محترم علیل بھی کھین بل تھوڑا جا ایک کو گھٹ رکھو تاکہ استاد محترم علمی واز کریں کہ وائزین کو زیادہ پسندن جیرے یہ سونڈ سسٹومن یا ایکو شیکو ساڑھے جتنا بزرگان وہ تو انگلے چلیں دے کوئی نہ میں تو کو اپنی ساری زندگی رسان سپیکری میری گاڑی ہے یونٹی نال